سنتی والیا اولاد دی خاطر تے بندے حرام حلال دی تمیز پلے بیٹھے نے، اپنی اولاد دی خاطر تے بندے کی کچھ کرن نو تیار ہو جاندے نے۔ وہاں نبی پاک دیو یارو تواڈے ایمان تو بھی صدقے جائیے، پتر بھی مکے والیاں رکھ لیا ہے۔ آپ فرماندے نے میں پھر بھی جاواں گا مدینہ طیبہ نبی پاک دے کول۔ لوگ کہن لگی عبد الرحمن کی کیتی جانا ہے، اپنا وطن چھڈی جانا ہے، اپنا مال چھڈی جانا ہے، رشتہ دار چھڈی جانا ہے تے سجن یار چھڈی جانا ہے، عبد الرحمن کتے جانا چاہنا ہے؟ تے حضرت عبد الرحمن فرماندے نے میں نہیں رہنا، میں مدینہ طیبہ چلا جانا ہے۔ تے میرا دل کہندا ہے جناب عبد الرحمن کہندے ہونے نے اوئے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ، اوئے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ، دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ۔ دی خواہش رکھدا ہے، کوئی خواہش رکھدا ہے اللہ مینوں نیک بیوی عطا کر دے، کوئی خواہش رکھدا ہے اللہ مینوں نیک اولاد عطا کر دے، جو بھی تہاڈی خواہش۔ اسی بعض دفعہ نا اپنیاں خواہشاں پوریاں کرن واسطے غلط رستے اختیار کرنے، چوریاں کرن لگ گیا، ڈکیٹ بن گیا، لوکاں دا حق مارن لگ گیا، رشوت سود جوا، لوگاں دے پلاٹاں تے قبضہ، بھی جنہ مال زیادہ ہوئے گا تے اونیاں میں من مرضیاں کراں گا۔ میرے بھائیو یاد رکھو لبنا تانوں وہی ہے جڑا اللہ نے تواڈے مقدر وچ لکھ دیتا ہے، اس تو بعد ایک ٹکا بھی نہیں جے لبنا۔ تے جدوں وہی لبنا ہے جو اللہ نے ساڈے مقدر وچ لکھ دیتا ہے تے پھر سانوں کادی ضرورت ہے بھی اونوں ہی آرام کر کے کھائیے، وہ تے اللہ نے لکھ دیتا لب جانا ہے۔ اسی کیوں غلط رستے اختیار کریے؟ مسئلہ تو یہ نا بھی اسی اپنی خواہشاں پوریاں کرنا چاہنے، تے خواہشاں پوریاں کرنے واسطے شریعت نے سانو جائز رستے دیتے ہیں، اسی وہ جائز رستے اختیار کریے نا۔ وہ کیڑے رستے نے؟ نمبر ایک، اپنیاں خواہشاں اپنیاں دل دیاں مراداں اللہ دی بارگاہ وچ پیش کریے، یا اللہ مینوں اے چاہیے، اللہ دے خزانے وچ کوئی کمی؟ اللہ تے آپ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم، میرے بندے تو میرے کو منگیا کر، سوال کریا کر، میں تینوں عطا کراں گا۔ پر ساڈا مسئلہ ہے بھی اسی لوکاں دے ترلے پا لینے ہاں تے رب دا ترلا ساڈے کو ماریا ہی نہیں جاتا، نمبرداراں دے چودھریاں دے ترلے پا لینے تے رب دا ترلا ہی نہیں مار دے۔ بھائی اپنے رب کو منگو۔ حضور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اتنے تک فرمایا ہے بھی تانوں جُتی دے تسمے دی بھی ضرورت ہے نا تو تسی او دا سوال بھی اللہ کو کریا کرو۔ اگر اسی اپنے مالک کو سوال ہی نہیں کرتے، لوگوں کو منگنا ہے، ایک دن دین گے، دو دن تین دن، پھر تینوں تانے مارن گے، پھر گلاں سنان گے، پھر تکے مارن گے۔ تے اللہ تعالیٰ تے ہر وار کہندے نے میرا بندہ آ میرے دربار اندر، جو چاہیے ہی مانگ، اللہ کو منگیا کرو۔ نمبر دو، اللہ دے ولیاں کولوں، نیک لوگاں کولوں، نمازی پرہیزگار لوگاں کولوں، علماء کولوں دعاواں لیا کرو۔ اللہ اپنے پیاریاں دیاں دعاواں نو شرف قبولیت نال نواز دے۔ نمازی لوگاں کولوں، علماء کولوں، سفید داڑیاں والے بزرگاں کولوں دعاواں کرایا کرو۔ نمبر تین، اپنے والدین دیاں دعاواں حاصل کرو۔ جان دیو تواڈے باپ دی دعا تواڈے حق کے چلا رد ہی نہیں کردے، مگر اتنے پھر وہی گل ہے بھی اسی لوکاں دے پیر پھڑ لینے آ جا کے تے ابو دے پیر پھڑن لگے سانو شرم آندی۔ او بھائی تیرے باپ دے چٹے واڑاں دا اللہ حیا کردا ہے، تو اپنے ابو کو دعا ہی نہیں کرواندا، تو اپنی امی دی خدمت کر، ماں کو دعاواں لے۔ بڑے بڑے لوگاں نال ملاقاتاں ہوندیاں نے، کروڑاں پتی ارباں پتی، پوچھا حاجی صاحب اللہ تانوں بڑا ہی نوازیا ہے؟ تے حاجی کہن لگا مولانا اج تو 15 سال پہلے میں فروٹ دی ریڑھی لاندا سی، تے اینا کچھ کتھوں آیا؟
تے رو کے کہن لگا اے میری ماں دیاں دعاواں لگ گئیاں، اے میرے ابو دیاں دعاواں دا ثمر ہے جو اللہ نے مینوں اینیاں عزتاں دے دتی۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ تواڈے وچوں چاہندا ہے نا کہ اللہ میری عمر وچ بھی برکت پا دے، اللہ میرے رزق وچ بھی برکت پا دے، انہوں چاہیے والدین دا خدمت گزار بن جائے۔ ایک حدیث ہے صلہ رحمی کرے، تے صلہ رحمی بھی اگر مراد لو تو صلہ رحمی دے سب تو پہلے تے وڈے حقدار والدین نے۔ اللہ عمر بھی ودا دے گا تے رزق بھی ودا دے گا، والدین دی خدمت کر۔ ماپیاں نو تے اسی دھکے مارنے ہیں تے پھر برکتاں کتھوں ملنیاں۔ نمبر 4، تو انہوں پتہ ہے بہت سارے خوش نصیب لوگ ایسے نے جنہ واسطے رحمت تے برکت بھریاں دعاواں میرے کملی والے نے آپ کیتیاں، حضور نے دعائے رحمت فرمائی انہاں واسطے۔ تے ایمان والےو جان دیو حضور دی دعا کیڈی برکت والی۔ ساڈا ایمان ہے جنوں سونے نبی دی دعا لب گئی اللہ نے اوندا بیڑا بننے لا دینا۔ آقا دی دعا کیوں نہ پھر اسی سونے نبی دیاں دعاواں حاصل کریے۔ تسی کہنا ہے بھی اج دے دور وچ اسی آقا علیہ السلام دیاں دعاواں کیویں حاصل کریے بھائی؟ اج میں تانوں یہی دسنا ہے حضور دی دعا کتنی قیمتی ہے، کتنی باعث برکت ہے، کنہ لوگاں نو لبھی تے اللہ نے کیویں رنگ لائے، تے اج دے دور وچ اسی حضور دی دعا نو کیویں حاصل کر سکنے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصل علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم، مولا کریم فرماندے نے سونیا اپنی امت دے لوگاں کولو انہاں دے مال دی زکوٰۃ لے لو۔ پہلے ٹھیک سی، تھوڑا نا آواز شور تھوڑا گھٹاؤ۔ اپنے ماں انہاں نو کہو انہاں دے مال دی انہاں کولو زکوٰۃ لے لو، فصلاں دا عشر لے لو۔ اے لوگ اللہ دے رستے چ خرچ کرن تسی انہاں کولوں قبول کر لو، کیونکہ اس ذریعے اللہ تعالیٰ انہاں دے مال نو پاک کر دین گے، اللہ انہاں دا ظاہر بھی پاک کر دین گے، اللہ تعالیٰ انہاں دا باطن بھی پاک کر دین گے۔ فرمایا تسی انہاں کولوں اللہ دے رستے چ جدوں اے صدقہ خیرات کرنا تے تسی انہاں کولوں لے لینا ہے، وصول کر لینا ہے، اللہ انہاں نو برکتاں عطا کر دین گے۔ اگے فرمایا بہا وصل علیہم، سونیا جدوں اے لوگ اللہ دے رستے چ خرچ کرنا تے پھر تسی انہاں نو دعاواں دینیاں نے، برکت والیاں رحمت والیاں دعاواں دینیاں نے۔ ان صلاتک سکن لہم، محبوب سونیا تہاڈیاں دعاواں انہاں واسطے باعث تسکین بن جان گیاں، باعث راحت بن جان گیاں، برکت تے رحمت دا سامان بن جان گیاں تہاڈیاں دعاواں۔ حضرات محترم میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دعاواں جان دیو پتہ ہے کنیاں قیمتی دعاواں نے۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔
اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات دے لوگو تحقیق اسی تانوں رسول عطا کیتا ہے جیڑا نبی اپنی امت دا غم برداشت نہیں کردا، امت تے کسے مشقت دا آ جانا میرے پیغمبر تے گراں گزردا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے اسی اپنے پیغمبر نو حریص بنایا ہے، امت دی فکر رکھن والا، امت دی مغفرت دا لالچ رکھن والا۔ حضرات محترم ہر بندہ ہی حریص ہوندا ہے، ہرس میرے دل اندر بھی ہے، ہرس تواڈے دل اندر بھی ہے، مگر نبی پاک دا ہرس ہو رہے ساڈا ہرس کیے اسی اللہ کو دعا کرانگے تے کوٹھی دا سوال کرانگے، بینک بیلنس دا سوال کرانگے، زمینہ دا سوال کرانگے، گڈیاں دا سوال کرانگے، مال دا سوال کرانگے، جائیداد دا سوال کرانگے، مگر میں قربان جاواں میرے پیغمبر نے جدوں بھی اللہ کو سوال کیتا ہے نہ کوٹھی واسطے، نہ بلڈنگ واسطے، نہ مال واسطے، نہ جائیداد واسطے کیتا ہے، میرے پیغمبر نے جدوں بھی اللہ کو سوال کیتا ہے اس گناہگار امت دی مغفرت دا سوال کیتا ہے، ساڈی بخشش دا سوال کیتا ہے۔ اللہ اکبر آقا نے جدوں بھی اللہ کو سوال کیتا ساڈی خیر خائی دا سوال کیتا ہے۔ اللہ فرماندے نے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم، مولا کریم نے سانو رسول عطا کیتا ہے جڑا امت دا بڑا ہی خیر خواہ ہے، بڑا حریص پیغمبر شفیق پیغمبر ہے۔ اللہ اکبر حضرات محترم ہون ذرا غور کرو نا اس گل تے، اللہ تعالیٰ اس نبی نو کہہ رہے نے، اس پیغمبر نو کہہ رہے نے جنہوں اللہ تعالیٰ نے حریص بنایا امت واسطے، رؤوف الرحیم بنایا امت واسطے۔ اللہ اس نبی نو کہہ رہے نے سنیو اپنی امت واسطے دعاواں کرنیاں نے، یار ہن ذرا اندازہ کرنا کہ اس نبی دیاں دعاواں کڈے اخلاص والیاں دعاواں ہون گیاں، جڑا نبی امت ہے ہی بڑا مہربان ہے، جنہوں امت دی فکر ہی لگی رہی دیئے، اس نبی دیاں دعاواں کڈیاں برکت والیاں ہون گیاں تے کنے پیار والیاں ہون گیاں۔ ہوئے کدی منگدا دعاواں بے کے یاران دے وچے، کدی روے کلا جا کے غاران دے وچ غم ڈاڈا، امت دسی پیر نو غم ڈاڈا، امت دسی پیر نو ساری عمر او رب نو منو داریا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراؤں داریا۔ اللہ اللہ او جڑے کوڑا گئے او صحابہ بنے، جڑے کوڑا گئے او صحابہ بنے، ٹکٹ جنت دے اللہ عطا دا گیا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراؤں داریا۔ اللہ اللہ اس دے اخلاق تو جاواں قربان میں، اس دے اخلاق تو جاواں قربان میں، ویریاں تھلے چادراں وچھاؤں داریا۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراؤں داریا۔ اللہ اللہ عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔
اللہ اکبر نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں دعاواں پتہ لگا میرے پیغمبر دی دعا ایڈی قیمتی دعا ہے اللہ اکبر ذات محترم ہن ذرا میں تینوں دساں میرے نبی دی دعا کنی برکت والی دعا ہے اللہ اکبر کنج اللہ شرف قبولیت نال نواز دے نے اے صحیح بخاری شریف پڑھن لگا وا ایک دن میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم مسجد نبوی دے اندر میرے پیغمبر خطبہ ارشاد فرما رہے نے جمعۃ المبارک دا خطبہ انج مسجد دے اندر صحابہ کرام دا جمع غفیر ایک دیہات دا رہن والا پنڈ دا رہن والا نبی پاک دا صحابی جمعہ پڑھن آیا انج کر کے سین اندر ہی کھڑا ہو گیا ہے کہنے لگا اللہ دے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا محبوبہ حالات بڑے نازک ہو گئے نے بارشاں دا سلسلہ رک گیا ہے اللہ دے نبی ساڑیاں فصلاں ساریاں خراب ہوندیاں پیاں نے خشک ہو گئیاں نے فصلاں سونے ہو ساڑے جانور بھی پیاسے جے فصلاں ساڑ گئیاں خشک ہو گئیاں تے بچے بھوکے رہ جان گے سونے ہو دعا کرو نا اللہ تعالی رحمت دی بارش نازل کر دے وے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کہندے نے اسی ویکھے آسمان والے آسمان بالکل خالی ہے کوئی بارش دی اثار نظر نہیں آندے ادھر نبی پاک نے دوران خطبہ ہی دعا شروع کرا دیتی ہے اللہ دے نبی فرما دے نے اللہ سونیا کائنات دے ربا تیرے بندے ترس دے پینے رحمت دے قطرات نو اللہ اپنی رحمت دے بارش نازل کر دے اللہ فضل نازل کر دے اللہ سڑیاں فصلاں خشک ہوندیاں پیاں نے مولا سڑے جانور پیاسے نے اللہ ساڑیاں ضرورتاں پوریاں فرما میرے کریم آقا نے خطبہ جمعہ دے دوران ہی دعا کیتی ہے صحابہ کہندے نے حضور دعا کیتی ہے ویندیاں ویندیاں آسمان بھر گیا بدلاں دے نال اللہ اکبر تے بارش وسن لگ گئی ہے جمعے تو لے کے سارا دن بارش ہوندی رہی ہفتے والے دن بھی بارش ہوندی رہی اتوار والے دن بھی بارش پیر والے دن بھی بارش منگل تے بدھ والے دن بھی بارش جمعے رات نو ہی بارش ہے تے جمعے والے دن بھی بارش صحابہ کہندے نے سانوں ڈر لگن لگ گیا اتنی بارش ہے کتے ساڈے کچے مکان ہی نہ گر جاون اگلا جمعہ آ گیا میرے پیغمبر پھر خطبہ ارشاد فرما رہے نے پھر اوہی نبی پاک دا صحابی کھڑا ہویا کہندا اللہ دے نبی اللہ نو کہو نا ہن بس بھی کر چھڈے تے نبی پاک گل سن کے مسکرا پے تبسم فرمایا یعنی بندے دی فطرت ہے نا گرمی بہتی آ جائے نا بندے کہندے نے لے سردی چنگی سی یار تے سردی جدوں چنگی آ جائے تے اودوں نہیں گرمی ٹھیک سی ہیں بندہ کسے پاسے رہندا نہیں تے پہلے کہندے سن بارش ہوئے نبی پاک دعا کیتی تے پورا ہفتہ ہی بارش ہوندی رہی صحابی کہندا اللہ دے نبی ہن رب نو کہو نا بس کر چھڈے بڑی بارش ہو گئی صحابہ کہندے نے آسمان بدلاں نال بھریا ہویا سی تے کوئی نام و نشان نہیں بارش رکن دا نظر آندا میرے کریم آقا نالے مسکرائے تے نالے نبی پاک نے دعا کیتی اللہ بڑی تیری رحمت وسیع ساڈیاں فصلاں سیراب ہو گئیاں ساڈے جانوراں دیاں پیاساں بجھ گئیاں ضرورتاں پوریاں ہو گئیاں اللہ ہن بارش اوتھے لے جا جتھے بارش دی ضرورت ہے صحابہ کہندے نے اسی حیران ہو گئے حضور نے دعا کیتی ہے مدینے بارش رک گئی ہے تے گرد و نواح ہون لگ پئی ہے میرے پیغمبر دی دعا نو اللہ انج شرف قبولیت دے نال نواز دے نے اللہ اکبر اوے میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے رحمت خدا دی دیراں نہ لاوے رحمت خدا دی دیراں نہ لاوے بارش پئی آکھے میں برس دی پیاں بارش پئی آکھے میں برس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں آکھے غلیمہ
میں دسدی پیاں گھر آیا سونا تے میں بسدی پیاں میرا عربی سونا گھروں بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے سونا جلدی آویں میں ترس دی پیاں سونا جلدی آویں میں ترس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں گھر آیا سونا تے میں بس دی پیاں ہر رات میری بکھی سو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا مکی آئے میں ہسدی پیاں میرا عربی آئے میں ہسدی پیاں گھر آیا سونا تے میں بسدی پیاں نبی پاک علیہ السلام دیاں دعاواں اللہ فرما دینے بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم واللہ سمیع علیم مولا کریم فرما دینے سونیا امت واسطے دعاواں کرنیاں نے برکت رحمت آلیاں تو آڑیاں دعاواں انہوں بڑا فائدہ دین گیاں آؤ ذرا توجہ کرے آجے حضور دیاں دعاواں نے کنے فائدے دیتے ہونا لوگانوں جنہوں دعا لبی میرے کملی والے دی کہ انج اللہ نے کرم کیتے سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ میرے پیغمبر دے صحابی اللہ اکبر لوگوں تسی علماء کو اس نبی پاک دے یار دا نام بارہا مرتبہ سن دے رہی دیو ہر خطیب دی زبان تے ہر جناب باعث دی زبان تے صحابی دا نام پتہ ہے کا دلی ہوندہ ہے پیچھے میرے نبی پاک دی دعا ہے حضور دی دعا دا سمرے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے تے آکے کہنے لگے سونے ہو اللہ دے نبی میرے دل دی بڑی تمنا ہے میرے دل دی بڑی بڑی حسرت ہے میں چاہنا ماں میں حدیث دا حافظ بن جاواں میں دین دا عالم بن جاواں میں کسرت نال تواڈیاں حدیثاں یاد کرنا چاہنا پر اللہ دے نبی میرا حافظہ بڑا کمزور ہے گلاں بھول جانا وا گلاں یاد نہیں رہندیاں سونےو دعا کرو نا اللہ تعالی میرا حافظہ مضبوط کر دے وے انج نبی پاک نے کپڑا بچھایا اللہ دے نبی نے دعائے رحمت فرمائی آقا فرماتے نے ابو ہریرہ کپڑا چک لے سینے نال ڈال ہے توجہ کرے اجے 529 دے رہن والے ہو گردو نواں تو آن والے میرے مسلمان بھائیو یار اپنی اپنی تمنا دی گل ہے اپنے اپنے دل دی خواہش دی گل ہے صحابی رسول دی خواہش کتنی پیاری ہے ساڈے نوجواناں دیاں خواہشاں نے فلماں ویکھن دیاں ڈرامے ویکھن دیاں موسیقی سنن دیاں چوک مل کے کھلون دیاں ساڈے نوجواناں دیاں خواہشاں بڑیاں عجیب عجیب صحابی رسول دی خواہش کتنی پیاری ہے میں حدیث دا حافظ بننا چاہنا وا میں دین دا عالم بننا چاہنا وا کدی انج دی خواہش تمہیں نوجوان بھائی دل وچ پیدا کر اللہ اکبر یار اسی تے اتنے دین دے علم تو دور ہو گیا اتنے دور ہوئے پیاں مسلماناں دا معاشرہ ہے اسی مسلماناں دے بچے ہاں پر معذرت دے نال کتنے نوجوان اس مجلس دے اندر بیٹھے ہون گے جنہاں نوں نماز دی چنگی طرح نہیں آندی کنے نوجوان بیٹھے ہون گے جنہاں نوں نماز جنازہ دیاں دعاواں ہی کوئی نہیں آندیاں میری او بزرگو او میرے بھائیو اپنی اولاد نو دیندار بناؤ اپنی اولاد نو دین پڑھن پڑھان والا بناؤ یار سچی گل دسنا او باپ کڈا بد نصیب ہے جڑا 70 سال دی عمر گزار گیا دنیا اندر 6 پتر جوان نے تے 6 دی اندر ایک بھی اس قابل نہیں ہے جڑا اپنے باپ دا جنازہ پڑھا سکے سچی دس اس باپ نے کی کھٹیا دنیا چ رہ کے کیڑیاں کمائیاں کیتیاں اوے کوٹھیاں بنان والے ہو تے
بلڈنگاں بنان والے ہو زمیناں پیلیاں خرید کے اولاداں دے نام لان والے ہو اوے تواڈیاں انہاں پیلیاں تے کوٹھیاں تے مربیاں تے لڑن گے آپس دے اندر تے مرن گے کاش میرے بزرگاں تو اولاد نو دیندار بنا کے جاندا تو اپنے بچیاں نو دین پڑھا کے جاندا کڈی وڈی بد نصیبی ہے ماں مر گئی ہے تے 4 تیاں جوان نے ایک بھی اس قابل نہیں جڑی ماں نو غسل دے سکے ماں نو کفن دے سکے ادو بندے لب کے لے آؤ جی فلاں کے غسل دے گا فلاں کے کفن دے گا ویر سچی گل لے وے میری بہنا تیرے دل چ جڑا تیری ماں دی جدائی دا غم ہے او ساڈے کسی اور دے دل چ نہیں ہو سکدا میرے بھائی جڑا تیرے دل چ باپ دی جدائی دی ضرب لگی ہے او ساڈے دل چ نہیں لگی جویں دلوں ہو کے دکھی ہو کہ انتظاماں تو جنازہ پڑھا دیا کرے گا اویں اسی نہیں کر سکاں گے اس قابل بناؤ معاشرے نو اس قابل اللہ اکبر ماں مر جائے تے تی ماں نو آپ غسل دے وے باپ مر جائے تے بیٹا اپنے باپ نو غسل بھی آپ دے وے کفن بھی آپ دے وے جنازہ بھی آپ پڑھاوے تے قبر وچ بھی آپ اتارے اللہ اکبر معاشرہ تے اس قابل ہونا چاہیے بیٹی دا نکاح ہوئے تے بابا جی اپنی تی دا نکاح آپ پڑھا دے بیٹھے ہون اے مسلماناں دا معاشرہ ہے پر کڈی وڈی بد نصیبی ہے ساڈے بندیاں نو نماز ہی کوئی نہیں ہوندی ساڈے بچیاں نو نماز جنازہ دیاں دعاواں ہی کوئی نہیں ہوندیاں لاہور دے ایک بندے نے اپنے بیٹے نو 22 سال پڑھایا دنیا دیاں مختلف یونیورسٹیاں چ پڑھایا پڑھ کے افسر بن کے واپس آیا باپ فوت ہو گیا مولوی صاحب جنازہ پڑھان لگے تے کہندا مولوی جی جنازے چ کی پڑھیدا ہے اونے کہا تینوں اینا بھی نہیں پتہ اینا پڑھیا لکھے ہیں آندا میں ایک بھی ڈگری انج دی میرے کول کوئی نہیں کہ مینوں نماز جنازہ دا پتہ لگا ہوئے مینوں تے پتہ ہی نہیں کی پڑھنا جنازے اندر انہیں اپنے باپ دی قبر تے آگ لا کے ساریاں ڈگریاں ساڑ دتیاں ابا جی اٹھ کے دسو نا میں کنوں پڑھا تے اللہ تہانوں معاف کر چھڈے گا کوئی ایک ڈگری تے انج دی لے کے دے انج دا لاوارث ہو کے نہ مری کہ تیرے بچیاں وچوں کسے نوں اینی گل وی نہ آندی ہوے ربنا اغفر لی ولی والدیا رب ارحمہما کما ربیانی صغیرا اپنی اولاد دین واسطے وقف کر اپنیاں بیٹیاں نو دین پڑھا لے اپنے بیٹیاں نو دین پڑھا لے اے بچے قرآن پاک حفظ کرنے والے کمپیوٹر حافظ تواڈے سامنے ماشاءاللہ آیتاں کیویں پڑھ کے سنا رہے سن آیتاں دے شان نزول دسی جاندے سن سورتاں بھی اندر مضامین جڑے بیان ہوئے او دسی جاندے سن ایک ایک گل یار چھوٹے چھوٹے بچے کڈی وڈی سعادت اس باپ واسطے جدے بچے نو اینا بھی پتہ ہے کہ این آیتاں دا شان نزول کی ہے این آیتاں دے اندر کی چیزاں بیان کیتیاں گئیاں نے قرآن پاک دا حافظ بھی ہے تے قرآن دا عالم بھی بن گیا بچہ ایڈی عمر دے اندر اللہ اکبر اس بچے دی اس باپ دی عظمت نو سلام ہے جدا پتر صحیح بخاری حفظ کیتی بیٹھا ہے تے صحیح بخاری دیاں دی سفر پر سناتا پیا ہے انج دی شوق پیدا کر سنیا آج تہیا کرو اللہ دے گھر دے اندر یار زیادہ نہیں ایک بچہ تے اللہ دے دین واسطے وقف کرو ایک بچہ تے قرآن پاک واسطے دین دے علم واسطے وقف کرو اے جڑا فقیر تواڈے سامنے بیٹھا ہے میرے باپ نے بڑی غربت دے باوجود مینوں دین والے پاسے لایا دین دی تعلیم پڑھنے واسطے لایا تادی سے نعمت دے طور تے کہن لگا 529 والے ہو میں بڑا گناہگار تے خطا کار بندہ ہاں مگر یار ایک گل ضرور ہے اگر میرے باپ نے محنت مشقت مزدوریاں کر کے مینوں دین پڑھن واسطے چھڈیا ہے نا تے میری زندگی دی ایک نماز بھی انج دی نہیں ایک جمعہ بھی انج دا نہیں ایک تقریر بھی انج دی نہیں کہ میں اپنے مرحوم باپ واسطے دعاواں نہ منگیاں ہون کوئی ایک تینج دا بنانا جڑا کہے ربنا اغفر لی ولی والدیا کوئی ایک تے اس قابل بنا کے جا اللہ اکبر اج تہیا کرو اللہ دے گھر دے اندر اپنی اولاد وچوں ایک بچہ دین دا عالم ضرور بنانا انشاءاللہ بناؤ گے ہاتھ کھڑا کرو خالہ دے گھر چ اللہ جنہیں میرے ویراں نے ارادہ بنایا انہاں دے بچیاں نو دین دا عالم بنا دے اللہ اکبر حضرت محترم سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ ختم دے دل دی تمنا آقا فرماتے نے ابو ہریرہ
اے جڑی چادر چوک کے سینے لا لے آپ نے انج چوک کے سینے نہ لا لئی میرے نبی دی دعا دا رزلٹ پتہ ہے کی نکلے آئے حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ لکھ دینے لوگوں نبی پاک دے 1.5 لاکھ صحابہ دے وچوں اگر کوئی سب تو وڈا حدیث دا حافظ نظر آئے گا تے ابو ہریرہ نظر آئے گا 5374 حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کنا وڈا دین دا حصہ امت نو پہنچایا ہے اے دعائے میرے کملی والے دی اے دعاواں میرے نبی دیاں لگ گئیاں نے اللہ نے اتنا کرم کیتا ہے عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو عالم دین بنو حافظ قرآن بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو قوم کا قیمتی سرمایہ ہو مستقبل ہو ہر گھڑی سب کی دعاؤں میں تم شامل ہو اپنی تہذیب و روایت کے نگہبان بنو قوم کے بچوں تم اسلام کی پہچان بنو اللہ اکبر نبی پاک دیاں دعاواں ایڈیاں قیمتی میں پھر صحیح بخاری پڑھن لگا وا آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عروہ بارکی رضی اللہ تعالی عنہ کوفے دے علاقے دے رہن والے سن تاجر آدمی سن تجارت کر دے سن صحابہ کہندے نے آپ ہے غریب سن مگر تجارت دا بڑا فن سی آپ دے کول ایک دن نبی پاک علیہ السلام کول آئے تے آقا فرماندے نے عروہ مینوں پتہ لگیا تو تاجر بڑا سیاںا ہے اللہ دے نبی تسی حکم کرو کی کرنا ہے تے آقا فرماندے نے جا اے دینار لے جا میرے کول 1 دینار دیتا نبی پاک نے فرمایا دینار لے جا تے جا ذرا بازار وچوں میرے واسطے ایک بکری لے کے آ بکری حضرت عروہ رضی اللہ عنہ دینار لے کے چلے گئے نے بازار دے اندر اے 529 والے ہو اے او تاجر جا رہے ہیں جنہوں اللہ دے نبی چنگا تاجر آکھے ہے حضور نے سیان آپاں تے انہوں چنگا سمجھنے ہیں نا جڑا دال آن دا ماہر ہوئے بندے آندے نے بھی ہاتھ دی صفائی بڑی وکھاندا ہوئے بڑا چلاک بندہ ہی اے چلاکیاں ایتھے ہی پئیاں رہ جانیاں اے تیریاں چلاکیاں ایتھے ہی پئیاں رہ جانیاں نے یہ چنگا تاجر نہیں ہے گندا تاجر ہے تجارت کرنا رزق حلال کما کے اپنی اولاد نو کھلانا یہ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت مبارک ہے اچھا عمل ہے محنت مزدوری کرنا اور نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ ایمانداری نال امانت داری نال تجارت کردا ہے قیامت والے دن انج میرے نال ہوئے گا جویں اے 2 انگلاں نال تجارت اچھی انداز نال کر فراڈ نہ کریا کر دھوکھا نہ کریا کر لوکاں نال دو رنگی نہ کریا کر لوکاں نال رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا من غشا فلیس منا جڑے بندے نے ملاوٹ کیتی دھوکھا دیتا وہ ساڈے وچوں ہی نہیں اسی ایتھے آس یہ رکھنے ہاں اللہ تعالیٰ رحمت کرے گا بخشے جاواں گے حضور سفارش کرن گے بخشے جاواں گے تے حضور نے اوتھے کہتا بھی تو ساڈے وچوں ہی نہیں سائڈ تے ہو کی کران گے چند ٹکیاں واسطے نہیں فراڈ نہ کریا کر حضرت عروہ رضی اللہ تعالی سیانے بندے نے چلے گئے بازار دے اندر انہوں نے 1 دینار دیاں 2 بکریاں خرید لیاں سیانا تاجرے 2 بکریاں لے لیاں واپس آ رہے نے ایک بندہ ملے انہیں کہا بھائی جان بکریاں ویچنیاں جے آندے نے دونوں نہیں ویچنیاں ہاں 1 ویچ لواں گا اگر لینی ہے آندے 1 ہی دے دیو سودا تے ہو گیا 1 دینار دی 1 بکری رستے چ ویچ دیتی 1 بکری بچا لئی تے دینار بھی کما لیا نبی پاک کو آ گئے آ کے کہندے لو سونیو دینار بھی لے لو تے بکری بھی لے لو تجارت دا مزہ نہیں آ گیا اچھا ساڈے ورگا کوئی ہوندا تو انہوں نے کہنا تو صحیح تاجر ہے بھائی پیسے بھی تے مال بھی واہ واہ کما لی بندے آندے نے مفت دا مال لبے جُتی چ پوا لو ادھا ہی ہے ساڈے لوکاں دا حال پوچھدے دستے نہیں یہ مال کتھوں آ رہا کیویں آ رہا
آن دیو بس. پر حضور نے انج نہیں کیتا. آقا فرماندے نے عروہ کیویں لے کے آیا؟ 1 دینار دیتا سی, دینار تیرے کولے تے بکری, مطلب ایویں تو نہیں کسی دی کھول لئی. ساڈے تو منڈے اتنے بہ کے پروگرام بنا رہے ہوندے نے, یار کسی نے بکرا نہ کھائیے. آنا کتوں آتا, دھنداں پہن والیاں ہیں جی, تو کسی دی کھول لاں گے. کی کرو گے پھر کھول کے, کی کرو گے؟ کھاؤ گے. تو کھاؤ گے کی پلا حرام. تے حرام خور بندہ اللہ دے گھر بیت اللہ دے غلاف نہ لپٹ کے اللہ کو منگے. اللہ کہندے نے جا چلا جا, تیرا کھانا حرام دا, پہننا حرام دا, پینا حرام دا, ساڈے کول تیرے واسطے کچھ بھی نہیں. یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے, حرام تو بچو. نبی پاک علیہ السلام نے پوچھیا بھائی کیویں لے کے آئے؟ اسی پوچھدے ہی نہیں. ساڈی بیٹی ساڈی بہن کالج پڑھدی ہے, یونیورسٹی پڑھدی ہے, انہوں نے کدی پوچھا بھی ویرے میری تے اتنی طاقت نہیں ہے کہ میں تینوں 10,000 دا سوٹ لے کے دیاں تے 40,000 دا لہنگا کتھوں آیا ہے؟ پتر میری تے نہیں پسلی نہیں, میں تینوں 30,000 دا موبائل لے کے دیاں تے 80,000 دا کتھوں آیا ہے؟ پوچھدے ہی نہیں. وہ جو مرضی لے آئے, جو مرضی کری جائے, کوئی گل نہیں. تو ایک دن پچھتائیں گا, لیکن ادوں تیرا پچھتانا تیرے کام نہیں آئے گا. پیرا دے اپنی اولاد تے, کتھوں آ رہا سارا کچھ پوچھدے ہی نہیں. وہ بیٹا اپلائیڈ فار موٹر سائیکل لئی پھردا ہے 1 to 5, یہ کتھوں آیا؟ ابا تینوں پتہ ہی نہیں, تیرے پتر دی نوکری لگ گئی. کتھے؟ ایک نویں کمپنی آئی. کنی تنخواہ؟ 2 لاکھ. اچھا جی, ہوں ابا جی نوں حالاں چنگی طرح پتا بھی میرا پتر اینے جوگا ہے کہ نہیں, پر بابے نے یہ نہیں تحقیق کرنی, پورے پنڈ نوں مٹھیائی ونڈ دینی. منڈے دی نوکری لگ گئی 2 لاکھ. بندے سر جوڑتے ہیں بھی اوارا پھردا سی, اینے جوگا کتوں آ گیا 2 لاکھ. بندے آندے نے ویکھیا جے کسی دن نہ کم پی جانا جے, پتہ لگنا جے یہ کیڑی کمپنی ہے بھائی, 2 لاکھ تنخواہ. بابا جی کوئی نہیں پوچھتے, لئی آمدے مال سمیٹی جاندے. پتہ ادوں لگتا جدوں پولیس چوک کے ڈالے ہی سٹ دی. انہیں کی کیتا ہے تے تانوں نہیں پتا 20 ڈکیٹیاں کیتیاں نے تے 4 بندے مارے نے. اے نویں کمپنی آئی, ایتھوں آ رہا سی سارا مال. ہن کہندا پترا کی نیر ماریا تے انہیں نہیں ماریا, تسی ماریا. تا تسی ویکھنا نہیں سی بھی کیڑی کمپنی کتھے دفتر کنہاں نال بیندا کی کردا ہے؟ پتہ نہیں سی لگدا رات 3 بجے آ رہا, رات 3 بجے کیڑا دفتر ہوندا ہے بھائی. پیرا دے اپنی اولاد تے, وگرنہ پچھتائیں گا ایک دن. نبی پاک علیہ السلام نے فرمایا عروہ کیویں لے کے آیا ہے؟ اللہ دے نبی کسی نال دھوکھا نہیں کر کے آیا, فراڈ نہیں کر کے آیا. تسی آپ آکھیں میں سیاںا تاجر ہاں, میں گیا تے 1 دینار دیاں میں 2 بکریاں خرید لیاں, ایک ویچ آیا واں ایک لے آیا واں. تے آقا فرماندے نے عروہ مینوں تیریاں 2 گلاں بڑیاں چنگیاں لگیاں نے. فرمایا سونےو کیڑیاں؟ فرمایا ایک تے تو تاجر بڑا سیاںا ہے, تے دوسرے نمبر تے بندہ بھی بڑا امانتدار ہے. یعنی حضرت عروہ 1 دینار لے گئے, بکری خرید کے رستے تے جڑی ویچ کے دینار کمایا, چاہندے تے اپنی جیب وچ رکھ سکتے سن, بکری نبی پاک نو دیندے, مگر انہاں نے نبی پاک دے پیسیاں نال پیسے کمائے, انہاں امانتداری وکھائی, لیا کے پیسے بھی نبی پاک نو دتے نے. تے آقا فرماندے نے بندہ بھی تو امانتدار ہے. تے حضرت عروہ فرماندے نے سونےو گل چنگی لگی ہے تے میرے واسطے کوئی برکت دی دعا ہی کر چھڈو. صحابی جاندا ہے ان صلاتک سکن لہم, اللہ دے نبی دی دعا لب گئی, اللہ نے کرم کر دینے نے. اللہ اکبر, حضور نے دعا کر دیتی. اللہ سونیا میرا صحابی عروہ بڑا سیاںا تاجر ہے, اللہ عروہ دے مال اندر تجارت وچ برکتاں پا دے. حضرات محترم غور کرے جے, توجہ کرے جے, کائنات دے رب نے پھر اینی برکت پائی. صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین بیان کر دینے لوگوں, اسی اکھاں نال ویکھیا ہے نبی پاک دی دعا دے بعد حضرت عروہ دے گھر دے سامنے 70 تو بھی زیادہ گھوڑے بجے ہوندے سن. اس دور دی سب تو قیمتی سواری گھوڑا سی. اج دی فارچیونر اس دور دا گھوڑا, اور صحابی رسول کروڑاں پتی ہو گیا سی اس دور وچ, حضور دی دعا دا ثمر. تے حضرت عروہ خود فرماندے نے لوگو, میں نبی پاک دی دعا دے بعد زمین تے مٹی دا بھی سودا کردا سی,
اللہ مٹی نو بھی سونا بنا دیندا سی ان صلاتک سکن لہم میرے نبی دی دعا ایڈی قیمتی ہے اتنی برکت والی ہے غور کریا جے توجہ کریا جے مسلمان بھائیو سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ مکہ دی سرزمین دے رہن والے نے تے بڑے وڈے تاجر نے مکے دے بڑے وڈے تے مکے والے انو حضرت عبد الرحمن نے کیا لوگوں میں چلا جانا ہے مکہ چھڑ کے میں مدینہ طیبہ نبی پاک کول چلے جانا ہے تے انہاں کہ عبد الرحمن سیاںا بندہ بن جا تو ایڈا وڈا تاجر ہے تے سیاںا نوجوان ہے تینوں پتہ نہیں جنہ ایمان لے آندا تے جڑے ادھر گئے اسی انہاں نو کنیاں سزاواں دتیاں نے آپ فرماندے نے مینوں کوئی پرواہ نہیں اس گل دی انہیں کہ عبد الرحمن اسی رشتہ داریاں ساریاں توڑ چھڑاں گے آندے نے توڑ لو عبد الرحمن تیرا مال سارا لٹ لواں گے لٹ لو مگر میں نہیں ایتھے رہنا میں نبی پاک کول جانا ہے مدینے اندر اللہ اکبر بیوی نو نال لیا بیٹے نو نال لیا تے مدینے جان دی تیاری ہے حضرات محترم سسرال والے آ گئے انہوں نے آ کے عبد الرحمن تو فیصلہ کاری لیا ہے تو جانا ہی چاہنا ہے تے گل سن اسی اپنی تھی تیرے نال نہیں جان دینی ساڈی بیٹی ساڈے حوالے کر دے اللہ اکبر جناب عبد الرحمن دی بیوی مکے والیاں رکھ لئی آپ اپنے بیٹے نو لے کے روانہ ہون لگے ادھر جناب ددیال والے آ گئے انہاں کہ عبد الرحمن تو جانا ہے تے چلا جا مگر گل سن لے ایسا تیرا پتر ساڈے خاندان دا وارث ہے اسی تیرے نال نہیں جان دینا انہاں پتر بھی لے دے آئے اللہ اکبر 529 والے اولاد دی خاطر تے بندے حرام حلال دی تمیز پلے بیٹھے نے اپنی اولاد دی خاطر تے بندے کی کچھ کرن نو تیار ہو جاندے نے واہ نبی پاک دیو یارو تواڈے ایمان تو بھی صدقے جائیے پتر بھی مکے والیاں رکھ لے آئے آپ فرماندے نے میں پھر بھی جاواں گا مدینہ طیبہ نبی پاک دے کول لوگ کہن لگی عبد الرحمن کی کیتی جانا ہے اپنا وطن چھڈی جانا ہے اپنا مال چھڈی جانا ہے رشتہ دار چھڈی جانا ہے تے سجن یار چھڈی جانا ہے عبد الرحمن کتے جانا چاہنا ہے کہ حضرت عبد الرحمن فرماندے نے میں نہیں رہنا میں مدینہ طیبہ چلا جانا ہے تے میرا دل کہندا جناب عبد الرحمن کہندے ہونے نے اوے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ اوے مینوں لئی نہ پھرو انہاں شہراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ جی کردا ہے میں آقا دے پاسوں ماں اس سونے تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالاں تے زبیراں دے وچ دل لگدا ہے نبی جی دے پیراں دے وچ اللہ اکبر میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں دعاواں آؤ ذرا توجہ کریا جے غور کریا جے حضرت عبد الرحمن مکہ چھڑ کے مدینہ طیبہ چلے گئے نے تے آقا نو دسیا سونیو سارا کچھ لٹا کے آیا ماں پر ایمان بچا کے لے آیا ماں ہائے جملہ بولن لگا ماں اللہ کرے تے تیرے دل چتر جائے فقیر دی گل آقا علیہ الصلوۃ والسلام نے سنیا تے میرا دل کہندا محبوب فرما دے انہوں نے عبد الرحمن غم نہیں کرنا ایمان تو وڈی دولت ہی کوئی نہیں ایمان تو وڈی دولت ہی کوئی نہیں 500 روپے دی خاطر جھوٹھی قسم چک دینے آپ 100 دا نفع لین واسطے جھوٹ بول دینے آپ پر یاد رکھیں ایمان تو وڈی کوئی دولت نہیں بندے ملکاں دا ویزا لین واسطے اپنے آپ نو قادیانی لکھ دیندے بندے زکات دے پیسے بچان واسطے بھی نہیں دینی اپنے آپ نو رافضی لکھ دیندے نے پر یاد رکھیں ایمان تو بڑی کوئی دولت نہیں حضرت عبد الرحمن ہاتھ بھی خالی تے جیباں بھی خالی مدینے اندر پہنچ گئے آقا نے حضرت سعد بن ربیعہ رضی اللہ تنو بلایا فرمایا سعد جی اللہ دے نبی جی فرمایا آج تو بعد میں عبد الرحمن نو تیرا ویر بنا دیتا ہے پرا بنا دیتا ہے تو خیال کرنا ہے ٹھیک ہے اللہ دے نبی اللہ اکبر 529 والے 531 والے
گردو نواں تو آن والے میرے ویرا گل سنی ایتھے تے پرا وٹ بننے دی لڑائی تے پرا دے قتل دا منصوبہ بناندا پھردا اے نکی نکی گل تے لڑائیاں تو میرے واسطے مر گیا میں تیرے واسطے مر گیا اسی تواڈے مرن تے نہیں آنا تسی ساڈے مرن تے نہیں آنا تو مر گئے تے میں منہ ہی نہیں ویکھنا میں مر گیا تے تینوں بھی کوئی اجازت نہیں نکیاں نکیاں گلاں تے آ مدینہ دی سرزمین تے میں تینوں دو پرا وکھاواں انج دے پرا محبت والے اینوں کہندے نہیں بھائی چارہ اینوں کہندے نہیں اخوت و رواداری اینوں کہندے نہیں محبت تے پیار تے صلہ رحمی اے انج دے پرا نے ایک باپ دا خون نہیں ایک ماں دے جائے نہیں ایک مکے دے رہن والا ایک مدینے دے رہن والا ایک مہاجر ہے ایک انصاری ہے پرا میرے نبی نے بنا دیتا ہے حضرت سعد فرماندے نے عبد الرحمن مینوں پتہ لگیا ہے انہاں مکے والیاں تیرا سارا مال لٹ لیا فرمایا ویر انجی ہویا میرے نال فرمایا غم نہیں کرنا تو میرا ویر ہے میں تیرا ویر ہاں عبد الرحمن پریشان نہیں ہونا آج تو بعد جو میرا ہو تیرا میرے دو باغ کھجورانے مدینے اندر ایک باغ اللہ واسطے تیرا ایک میرا تو بھی عزت دی روٹی کھاتے میں بھی انج دے پراؤں دے سن انج دیاں محبتوں دیاں سن پراؤں اندر اونے نال اشارے دے چن توڑ وکھایا ہے مدتاں دیاں دشمنوں بھائی بھائی بنایا ہے مدتاں دیاں دشمنوں بھائی بھائی بنایا ہے ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے جیڑا انگلاں چو چشمے چلا جاوے اور نالے پتھرانو کلمہ پڑھا جاوے نالے پتھرانو کلمہ پڑھا جاوے سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی اے سکھ بڑا پیارا جملہ پڑھن لگا وا میں ہن تک تانوں نہیں کیا اچھی سبحان اللہ کہو مگر میں جڑا جملہ پڑھن لگا وا انشاءاللہ تہاڈی جو چوپی کوئی نہیں رہنا بلکہ اللہ دی توفیق و رحمت نال میں ایک گل کرن لگا وا پنڈ وچوں لب کے لیا اس بندے نو جڑا کہندا ہے مولوی جو مرضی کر لے میں سبحان اللہ کہنا ہی نہیں ہے حضرات اللہ دی توفیق نال مینوں مان ہے اس گل تے کہ میں سونے نبی دی محبت اندر ایڈا پیار دا جملہ پڑھن لگا وا کہ او بھی شوق نال کہے گا سبحان اللہ سکھ مکے مدینے دی ساڈے دل وچ رہندی اے ساڈی روح ہر ویلے سانوں بس ایو کہندی اے بس ایو کہندی اے ساڈی روح ہر ویلے رب نوں بس ایو کہندی اے کی کہندی اے او سونا مدینے دا جملہ آ گیا جے او سونا مدینے دا بازار وخا سانوں کدی خواب وچ آقا دا دیدار کرا سانوں نعرہ تکبیر نعرہ تکبیر مسلک حقیر حدیث عظمت مصطفیٰ شان مصطفیٰ رفعت مصطفیٰ حضرت مولانا قاری الیاس مدنی صاحب او سونا مدینے دا بازار وخا سانوں کدی خواب چ آقا دا دیدار کرا سانوں ساڈا مدنی پیر لسانی ہے مائی آمینہ دا دل جانی ہے اور جیڑا انگلاں چو چشمے چلا جاوے نالے پتھرانو کلمہ پڑھا جاوے نبی پاک علیہ السلام نے انج دا پائی چارہ قائم کرایا ہے نامدر حضرت سعد فرماندے نے ہائے خائے انج دیاں مثالاں اج کتھوں لے کے آواں معاشرے وچوں حضرت سعد فرماندے نے ایک باغ تیرا ایک میرا ویر مینوں پتہ لگیا ہے مکے والیاں تیری بیوی بھی نہیں آن دیتی فرمایا انج ہی ہے فرمایا چل میرے نال میرے گھر اندر اللہ نے مینوں دو بیویاں عطا کیتیاں نے
ایک نظر اجازت دینا ویکھ لے ایک جیڑی تو کہیں گا میں انہوں طلاق دے چھڑاں گا تے میرا ویر عدت گزر جائے تو دے نال نکاح کر لئی ایسا بھائی چارہ قائم ہویا تے حضرت عبد الرحمن بن عوف تو بھی میں صدقے جاواں ساڈے ورگا ہوندا انہیں کہنا واہ جی واہ مفت دا مال لب رہا ہے آپ ہی آفراں لب رہیاں نے آن دے جو کچھ جاندا ہے مگر حضرت عبد الرحمن فرماندے نے ویر اللہ تینوں ہور بھی بہتا دے وے میں انہاں چیزاں واسطے آیا ہی نہیں میں رب واسطے آیا ہاں تے ساڈے ماشاءاللہ 25 سال دے نوجوان نا اے اڈیاں چ منگدے پھردے ہوندے 35 سال دے چنگے تگڑے نوجوان جتھوں سڑک ٹوٹی ہوئے گی جھوٹی پٹی وال کے پی جان گے ڈگے انج پہ ہوندے نے بھی ماشاءاللہ دوویں باہواں بھی ٹوٹیاں تے لتاں بھی کوئی نہیں تے شام نو سارا کچھ ہی ٹھیک ہو جاندا او میرے بھائیو یہ اچھا کام نہیں جی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ بلا وجہ لوگاں کول منگدا ہے بلا ضرورت لوگاں کول منگدا ہے اور شرعی مجبوری دے بغیر منگدا ہے قیامت والے دن انج اللہ دی بارگاہ چاہے گا کہ اندے چہرے دا گوشت ہی اڑا دیتا جائے گا بدصورت ہو کے آئے گا شکل بگڑ جائے گی ایتھے بندے دے چہرے تے کوئی پھوڑا پھنسی نکل آئے نا وہ ہفتہ گھروں باہر نہیں آندا یار بیلی ویکھن گے یار ویکھن گے لوگ ویکھن گے کی کہن گے تانے مارن گے تے کدی سوچیا ہی پوری دنیا دے سامنے تیرے چہرے دا گوشت ہی اڑا دیتا جائے کی کریں گا یہ اچھا عمل نہیں ہے لوگاں کو بار بار سوال کرنا بغیر شرعی مجبوری دے منگی جانا مسجداں وچ کھڑو کے جھوٹ بول بول کے منگی جانا نہیں میرے مسلمان بھائیو ہے ویکھو نا حضرت عبد الرحمن بن عوف آئے بھی خالی ہاتھ نے ہے بھی ضرورت مند نے آفر بھی بھرا دیندا پیا ہے کوئی جناب احسان والی گل نہیں مگر حضرت عبد الرحمن فرماندے نے ویر میں محنتی آدمی ہاں تاجر بندہ ہاں انج نہیں مینوں تو مدینے دا بازار وکھا جتھے لوگ محنت مزدوریاں کردے نے میں محنت کراں گا اللہ رنگ لائے گا چلے گئے مدینے دے بازار اندر حضرت عبد الرحمن بن عوف نے کاروبار چھوٹا جہا شروع کیتا ہے گھی پنیر دا کاروبار اللہ نے رنگ لائے خیراں ہو گئیاں اللہ اکبر حضرات محترم آپ نے شادی کر لئی نبی پاک فرماتے نے عبد الرحمن پتہ لگے ہے تو نکاح کر لیا ہے شادی کر لیے جی اللہ دے نبی میں نکاح کر لیا ہے تے فرمایا پھر سانوں ولیمہ بھی کھوا کی پتہ لگا بھی بندہ کسی یار نو ترقی لبے عزت لبے ویاہ ہو جائے بندہ کہہ سکتا ہے یار سانوں بھی دعوت کھوا یہ صحیح ہے حدیث ثابت ہے پر یہ ہے بھی تسی یہی کہہ سکتے ہو بھی دعوت کھوا یہ نہیں کہہ سکتے بھی بکرے دی کھوا وہ دی مرضی وہ تانوں دال کھواوے وہ تانوں چول کھواوے وہ تانوں بکرا کھواوے جنی کو دی پسلی بھی تسی انہوں کھانا نہیں اسی بکرا ہی کھانا انج نہیں یہ کہہ سکتے ہو بھی یار مٹھائی کھوا یار سانوں کچھ کھوا ہیں دوست نے کہہ سکتے حضور فرماندے نے پھر سانوں بھی دعوت ولیمہ کھلا جی اللہ دے نبی میں آدھنا میں کھلانا وا پر سونے ہو نواں نکاح ہویا ہے مینوں کوئی برکت دی دعا ہی دے چھڈو صحابی جان دے دعا لب گئی بیڑا بننے لگ جانا ہے دعا دے چھڈو سونے ہو تے آقا فرماندے نے اللہ عبد الرحمن جوان جڑا عقیدہ توحید دی خاطر سارا کچھ مکے چھڈ کے آیا تیری رضا واسطے اللہ عبد الرحمن دے مال وچ برکتاں پا دے تجارت وچ برکتاں پا دے جاننا ہے 529 دے رہن والیا میرے آقا کریم دی دعا دا کی ثمر لبیا ہے حضرت عبد او جوان جڑا مکیوں خالی ہاتھ آیا سی جدوں حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی نے وفات پائی ہے آپ دیاں 4 بیویاں سن 4 بیویاں تے 4 بیویاں دے حصے اندر جڑی نقدی پیمنٹ آئی ہے 80 ہزار دینار آئے 80 ہزار دینار تسی کہنا 80 ہزار دی کیڑی گل ہے اس دور دی گل پیا کرنا وا جدوں ایک دینار دی بکری آ جاندی سی اج 80 ہزار دی چنگی نہیں لبدی 80 ہزار دینار ایک بیوی دے اس اندر انہاں اللہ نے مال نال نوازیا ہے آپ نے وفات پائی آپ دا 100 گھوڑا اپنا ذاتی سی 1000 اونٹ اپنا ذاتی سی 3000 بکریاں اپنیاں ذاتی سن آپ دے کروں سونے دیاں اٹاں برآمد ہویاں
कुहाड़े मार मार तोड़ते सन साहबा ते टुटण दा ना नहीं सी लैंदियां। हजरत अब्दुर्रहमान खुद फरमाते ने लोगो कायनात दे रब दी कसम है नबी पाक दी दुआ लब जान दे बाद मैं जमीन तू पत्थर चुकदा सी ओदे थल्लों सोना निकल आंदा सी। मेरे नबी दी दुआ इतनी कीमती है इतनी बायस बरकत दुआ है। अल्लाह अकबर। तुसी जानदे हो नबी पाक अलैहिस्सलाम दे दो ऐसे अजीम सहाबी ने जिन्हां दा माल अज भी बैंकां च पिया है। अज भी उन्हां दियां ज़मीनां ने काशकारी होंदी है उत्थे जनाब बाग लगे ने वो माल बैंकां च आंदा है और लोगां च सदका कीता जांदा है। सैयदना हज़रत उस्मान इब्न अफ़ान और हज़रत अब्दुर्रहमान बिन औफ रज़ी अल्लाह तआला ए दो नबी पाक दे अज भी उन्हां दा माल बैंकां च पिया है ते हर साल वंडिया जांदा फिर नहीं मुकदा। क्यों? इन्ना सलाता का सकनुल लहुम। हुजूर दी दुआ लब गई है नबी पाक दी दुआ लब गई अल्लाह ने रंग ला छड़े ने। एक और वाकया तुहाडे सामने अर्ज करा बाप नूं एंड वल किनारे वल ले जाइए। हजरात मोहतरम नबी पाक अलैहिस्सलाम जदों मक्का पाक तो हिजरत करके मदीना तुल मुनव्वरा अंदर गए अल्लाह तुहानूं भी लै जाए। मदीने जाना जी माशाअल्लाह। अब बाहर वालियां दा कोई इरादा नहीं लग रहा तुसी भी जाना है माशाअल्लाह। अल्लाह लै जाए तुहानूं भी अल्लाह मैनूं भी तुहाडे नाल ही लै जाए कारी अमर साहब में भी लै जाए माशाअल्लाह। तुसी सियाणे बंदे हले तौहीद बैठे जे जदों जाओ ना कोशिश करो भी आलमे दीन नाल होवे फिर सारियां चीज़ां दा पता लगता है इबादत का मज़ा आता है। ना भी होवे ना तो जान तो पहले कम से कम किसी आलिम को बह के अच्छी तरह तरीका समझ लिया करो। बाद दफा ना उत्थे साडे बंदे बड़े शौक नाल जांदे ने पैसे ला के पता ही नहीं होंदा भी कित्थे की करना। मैं उमरा करने वास्ते गया तो जो तवाफ करते हैं ना तो मैनू बड़ी हसरत सी भी हुण जवान हाँ तो अजरे असवद का बोसा लै लवां तो पता नहीं दोबारा किदों मौका लभे तो पर उत्थे रश बड़ा होंदा है तो धक्के मारन नूं दिल ना करे मैं किवें बोसा लवां। साडे एक इधर दे माशाअल्लाह पंजाब दे बंदा मैनूं मिलिया चंगा तगड़ा बंदा तो मैनूं कहंदा जी बोसा लिया जी। मैं कहा यार नहीं लिया गया रश बड़ा आंदा तुहाडा हाल ही कोई नहीं मैं तो हर चक्कर नाल लैना। तूं किवें लई जाना भी हर चक्कर नाल। उन्हें मैनूं फड़ा आ बई तुहानूं भी दवां। मैं कहा शायद इहदा कोई सूरतां वाकफ होवे भी किसी तरह करा दे। औखे च धू के मैनूं लै गया तो मुकाम इब्राहिम नूं चुम्मी जाए जाके ते मैं कहना चुम लो छेती करो उत्ते वो सूरता कि ओए हाजी शिरकी इत्थे की कीती जाना। मैनूं कहता चुम लो ओ कहना तुसीं नहीं चुम सकते। मैं कहा भाई मैं चुम ही कोई नहीं ए नहीं वो मुकाम ए मुकाम इब्राहिम ही ओ ही अजरे असवद जिथे बंदे मरन नूं फिरदे ओ ही कहंदा लै मैं इनू समझिया 20 दिनों का इनू ही चुमी जाना यानी पता ही नहीं। कोशिश करो को आलिम नाल होवे। अल्लाह अकबर। चलो अल्लाह तुहानू भी लै जाए तो मैनू भी लै जाए। आप दुआ करने अल्लाह ताला कोलो है दिल दी तमन्ना रियाज़ुल जन्ना दे विच मौला सानू तू सजदे करा दे। नबी दा मुसल्ला ओ सोना मुहल्ला गुनाहगार अखियां नू रज के वखा दे तू रज के वखा दे। तेरा करम मौला बड़ा ही निराला मैं वेखां दोबारा तू मैनू बुला ला तू मैनू बुला ला मैं वेखा नजारा ते लुट ला बहारा मैनू हजरे असवद दे बोसे दिला दे। नबी दा मुसल्ला ओ सोना मोहल्ला गुनाहगार अखियां नू रज के वखा दे तू रज के वखा दे। मैं मक्का भी वेखा मदीने भी जावा मैं सजदे च पै के ते तैनू मनावा मैं सजदे च पै के ते तैनू मनावा मैं तैनू मनावा। मेरी आस मौला करी माफ मौला मेरे सारे बातें पर्दे तू पा दे। नबी दा मुसल्ला
او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے گل سنن والی جے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانال افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے روزے چ لیٹے نے رل یار جیڑے انوکھے جہانوں سیو پیار تیرے انوکھے جہانوں سیو پیار تیرے بڑا پیارا جملہ ہے وفادار یارا تے حبدار پیارا وفادار یارا تے حبدار پیارا تے خواباں چ سانوں تو مکھڑے وخا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے میں قربان جاواں نبی پاک مدینے آئے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں لوگاں نبی پاک دا استقبال کیتا آپ نو بڑے تحفے دیتے تے میری والدہ محترمہ سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ کار آئیاں ویخ دیاں نے کوئی چیز مینوں ہی لب جائے میں بھی سنے نبی نو تحفے چ دیواں آندے نے کوئی چیز نہ ملی میری عمر 8 سال یا 10 سال دیے انج سیدہ ام سلیم نے اپنے پتر جناب انس دی انگلی پکڑی تے لے کے نبی پاک کول آ گئیاں تے آ کے کہن لگیاں سونیو لوکاں تانوں بڑے بڑے تحفے دتے نے ایک تحفہ میں بھی لے کے آئیاں آقا فرماتے نے ماں جی کی تحفہ اللہ دے نبی میرا پتر ہی تحفے وچ رکھ لو میرا بیٹا ہی تحفے چ رکھ لو اچھا ماں بڑی سیانی عورت سی انہیں کیا اپنے پتر نو حضور دی محفل چ بوانی اللہ رنگ لا چھڑے گا اولاد دی مجلس تے غور کریا کرو کنہ لوگاں چ بیندے کوئی بچہ ماں دے پیٹ چوں زانی شرابی جواری پیدا نہیں ہوندا انہوں ماحول بناتا ہے معاشرہ بنا دیندہ ہے تاں تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا نا اچھی مجلس اختیار کرو اچھی مجلس انجے جی میں بندہ خوشبو والی دکان تے بہ جائے تے بری مجلس انجے جی میں بندہ پٹھی والے کول بہ جائے مثال دیتی ہے سویرے تسی پینڈو چو پٹھی والا پجایا ہوئے یہ نبی پاک نے مثال دیتی ویسے ہی بھی جی میں بندہ خوشبو والے کول بہندا نا کچھ نہ خریدے تے جنی دیر بوے گا خوشبو آندی ہے پٹھی والے کول بہ جو کچھ نہ لو جنی دیر بہو دھواں تو پینا نہ اکھاں چنگاریاں تو پہن گیا نہ کپڑیاں تے آقا نے مثال کیڑی سونی دیتی فرمایا پٹھی والے کول بہنا انج جویں گندی مجلس سے بیٹھا ہے انج جویں پٹھی والے کول بہ گیا اپنی اولاد تے پیرا دیا کر خیال کریا کر اینوں نیک بنانا ہے تے پھر نیکاں چ بوایا کر نمازی بنانا ہے نمازیاں چ بوایا کر شرابیاں چ بیٹھا تے پکا شرابی بنے گا بدماشاں چ گنڈیاں چ بیٹھا تے گنڈا بن جائے گا یہ مجلس اچھی رکھ اس چیز تے اسی غور ہی نہیں کرتے تاں ہی تے اولاداں بگڑ جاندیاں ماں کڈی سیانی ہے انہیں بوا ہی سونے نبی کول دیتا ہے لو بھائی تے اثر کی ہویا پلا 103 سال دی عمر پائی حضرت انس رضی اللہ عنہ تے ساری زندگی نماز تہجد نہیں چھڈی تے آپ فرماندے نے حضور دی وفات دے بعد میری زندگی دی ایک رات بھی انج دی نہیں کہ مینوں کملی والے دا دیدار نہ لبے ہو اے نے حضور دی مجلس دے فوائد اللہ اکبر حضرت انس رضی اللہ تعالیٰ فرماندے نے میں 10 سال نبی پاک دی نوکری کیتی ہے یار مقدراں دی گل ہے نصیباں دی گل ساڈے رنگے گناہگار حضور دے دیدار دی ایک جھلک نو ترس دے پھردے نے حضرت انس 10 سال سونے نبی دیاں جتیاں سدیاں کیتیاں نے حضور دی خدمت اندر گزارے نے اللہ اکبر ایک دن سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہا آ کے کہن لگیاں آقا اے میرا بیٹا انس
یہ تہاڈی خدمت بھی کردا ہے کہ نہیں؟ فرمایا بڑا اچھا بچہ ہے، بڑی خدمت کردا ہے۔ تے ماں ہی ہوندی ہے نا۔ اللہ اکبر۔ 529 والیا ایتھے سکا پرا بھی پرا دی ترقی تو جیلس ہو جاندا ہے، حسد کرن لگ جاندا ہے، برداشت نہیں کردا۔ اے ماں باپ دا جگر ہی ہے جڑے کہندے نے اللہ ساڈی اولاد ساڈے تو اگے نکل جائے، انہاں کوئی غم نہ آئے، کوئی پریشانی نہ آئے۔ ماں کہن لگی سونیو میرے پتر نو دعا ہی دے چھڈو، تے نبی پاک نے 4 دعاواں دتیاں۔ اللہ سونیا انس بن مالک دی عمر وچ برکت پا دے، اللہ انس بن مالک دی اولاد وچ برکت پا دے، اللہ انس بن مالک دے مال وچ برکت پا دے، اللہ انس بن مالک تے جنت نو واجب فرما دے۔ جان دیو پھر دعا دا ثمر کی ملیا ہے؟ حضور نے عمر دی دعا کیتی ہے، آپ نے 103 سال دی عمر پائی دنیا اندر۔ میرے نبی نے اولاد دی برکت دی دعا کیتی ہے۔ صحابہ بیان کردے نے حضرت انس بن مالک دی زندگی دی اندر ہی آپ دے بیٹے بیٹیاں تے دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی زیادہ ہو گئی سی۔ بچیاں چ بیٹھے چھپ جایا کردے، اتنی کثیر اولاد اللہ نے دیتی۔ تے حضرت انس خود فرماندے نے لوگوں نبی پاک نے مال وچ برکت دی دعا دیتی ہے۔ تے میرا ایک باغ کھجوراں والا، لوکاں دے بھی بڑے بڑے باغ نے، لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے، تے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے۔ ان صلاتک سکن لہم، حضور دی دعا لب گئی، اللہ نے کرم کر دیتے، بیڑے بنے لا دیتے، فضل ہو گئے۔ اللہ اکبر۔ اے مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، سر جھکا کے کھلوتا عمر ویکھ۔ نبی پاک نے دعا ہی منگی سی نا اللہ اسلام نو عمر دے دے، تے اگلے دن کھلوتے ہوئے سڑا کے سر جھکا کے کھلوتا عمر ویکھیا، او دی انگلی دا ملیا اشارہ جدوں ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا، ٹوٹے ہو جاندا سب نے کمر ویکھیا، دتی صادق نبی دی شہادت جدوں بندا صدیق پھر بو بکر ویکھیا، اور بندا صدیق پھر بو بکر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا، جوش وچ آ گئی ذوالفقار علی، اوے ڈگدا پیراں چ مرحب دا سر ویکھیا، ڈگدا پیراں چ مرحب دا سر ویکھیا، مصطفیٰ دی دعا دا اثر ویکھیا۔ نبی پاک دی دعا بڑی برکت والی، اے تے میں ساری رات بھی واقعات سناندا رہواں، گل نہیں مکڑی۔ ہن انہیں واقعات سنائے نے، اے سنن تو بعد تواڈے دل وچ بھی حسرت جاگی تے میرے دل وچ بھی تمنا جاگی، یار ایڈی برکت والی دعا کوئی سانوں بھی لب جائے، ساڈے تے بھی کرم ہو جائے۔ لینا چاہندے ہو نبی پاک دی دعا؟ لینی جی حضور دی دعا؟ لو پھر میں ہن دسن لگا 2-4 حدیثاں تانوں، عمل کرو تے حضور دی دعا دے حقدار تسی بھی بن جاؤ۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے دعا کی تھی، آقا علیہ السلام فرماندے نے اللہ سونیا جیڑا بندہ عصر دی نماز پڑھے، عصر دی نماز اے جڑی درمیانی نماز ظہر تو بعد تے مغرب تو پہلے درمیانی نماز عصر والی، فرمایا جیڑا بندہ عصر دے فرض پڑھن تو پہلے 4 رکعت نفلی نماز پڑھے، 4 نفل ادا کرے، آقا فرماندے نے رحیم اللہ، رحیم اللہ، اللہ سونیا اس بندے نو رحمتاں نال نواز دے، برکتاں نال نواز دے۔ کیڑا بندہ؟ جیڑا بندہ نبی پاک علیہ السلام دی من کے
اثر دے فرداں تو پہلے 4 نفل پڑھدا ہے، نفلی نماز۔ اللہ تعالیٰ دے نبی نے دعا دیتی ہے اللہ انہوں برکتاں رحمتاں نال نواز دے۔ ویر جی چاہنا ہے اللہ مینوں اپنا مقام دے وے تے اے 4 نفل پڑھیا کر، چاہنا ہے اللہ اپنی دکان دے وے اے 4 نفل پڑھیا کر، اپنا کاروبار چاہیے 4 نفل پڑھیا کر، نیک بیوی چاہیے 4 نفل پڑھیا کر، نیک اولاد چاہیے 4 نفل پڑھیا کر۔ نفل 4 پڑھنے نے تے دل دیاں مراداں پوریاں ہو جان گیاں۔ اللہ اکبر۔ ایویں نجومیاں کول نہ جاندا رہیا کر، کاہن تے نجومی فٹ پات مال کے بیٹھے ہوندے نے، ایویں فالاں کڈی جان گے، انہاں کو پیسے نہ برباد کریا کر، ایمان بھی ضائع ہوندا ہے تے مال بھی ضائع ہوندا ہے۔ اے اتنے جوگے ہوندے انہاں فٹ پاتاں تے ہی بہنا سی، یہ مال نہ بنا کے بہ جاندے، ایویں ڈرامے بازیاں کری جان گے۔ وہ میرے ایک دوست نے سائیوال دے ملک عبد الرحمان صاحب، وہ کہندے نے بھی میں ملتان گیا، میرے رشتہ دار سن، اتنے ایویں سیر کرن گیا تے ایک فٹ پاتھ تے بابا بیٹھا، انہیں ایک طوطا بھی رکھیا ہویا، وہ کو رش لگا ہویا، جڑا اگے آوے بابا جی میرا ویاہ کدوں ہوئے گا؟ وہ آندا 2 سال بعد۔ انہیں کڈیا 2000 تے دیتا بابا جی، آندا نہیں 6 مہینے پوانے ہیں تیرے، بس 6 مہینے بعد ہو جائے گا۔ اچھا جی ماشاء اللہ۔ دوجا آگے آیا، ہاں بھائی، انہیں کہا بابا جی میرا کام تیرے کام میں 1.5 سال لگ جانا ہے، انہیں بھی 2000 کڈیا تو انہیں کہا نہیں 6 مہینے کرا دینے تیرا کرا دینے۔ انہیں کہا بابا جی اجے 6 مہینے، چلو 3 مہینے کرا دینے۔ ایداں وہ اگلے سال دیاں اس تو اگلے 10 سال بعد آنے والے واقعات وہ بندیاں نوں دسی جائے تے پان لئی جائے تے بابی نوں انج دا بندہ اللہ دے وے۔ وہ اگے ہو گیا نوجوان، آندا ہاں بھائی بچہ تو کی پوچھنا ہے؟ آندا بابا جی میں بھی کچھ پوچھنا ہے۔ 10 تیرا نام کی؟ آندا او یاد آیا، یہی میں پوچھنا ہے بھی میرا نام کی ہے۔ او بابا اور کی مطلب ہے تیرا؟ بابا جی میرا نام دسو، میں نام بھول گیا۔ انہیں کہا بھی نام تیرا ہے مینوں کی پتا؟ انہیں کہا 10 سال پرانیاں سنائی جانا ہے، اگلے سال کی ہوئے گا، اس تو اگلے سال کی ہوئے گا، تے ایتھے تینوں پتہ نہیں سامنے بیٹھا میرا نام دس۔ بابے آخیا بندہ پیڑا پی گیا ہے، اور نہیں تو پتر پوچھنا کی ہے؟ انہیں پوچھنا یہی ہے بھی میرا نام کی ہے۔ آندا پھڑو اے بابی ہے، پھڑ لو، جو کوئی گل نہ ہوئے تو پھر بابی ہے۔ اے کی انداز ہے یار؟ او بھائی اے روزی نو پھائی لائی پھر دے نے، عالم الغیب میرے رب دی ذات اور کوئی عالم الغیب نہیں۔ اللہ اکبر۔ ذات محترم ایویں لوکاں پیچھے لگ کے مال ضائع نہ کریا کر، اے ویکھنا توجہ کر، 4 نفل پڑھیا کر، دل دیاں مراداں پوریاں ہو جان گیاں۔ اگلی حدیث تے غور کریا جے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگو، دنیا کائنات دے لوگو، آقا فرماندے نے جڑا بندہ لین دین دے معاملات تے آسانی کردا ہے لوکاں دے نال، کوئی چیز کسے نوں دتی ہے تے آسانی کردا ہے، فراڈ نہیں کردا، دھوکھا نہیں دیندا، تنگ پریشان نہیں کردا، کوئی چیز لئیے تے لے کے بھج نہیں جاندا بلکہ پیسے پورے ادا کردا ہے، آسانی کرنے والا بندہ، آقا فرماندے نے اللہ اینوں بھی رحمت نال نواز دے، اینوں بھی برکت نال نواز دے۔ لہذا ویر جی آسانی کریا کر، لوکاں نوں پریشان نہ کریا کر، لین دین زمیناں دکاناں دا ہوئے، پلاٹاں مکاناں دا ہوئے، لین دین کنک منجی دا ہوئے، سودا سلف دا ہوئے، یا پنڈ دے رہن والے یا مجھاں گاواں دا لین دین ہوئے، یا ہور آسان کراں یار بیٹیاں دے رشتیاں دا لین دین ہوئے، تنگی نہ کریا کر، پریشان نہ کریا کر، آسانی کریا کر، اللہ تیرے واسطے آسانیاں کر دے گا۔ حضور دی دعا لبے گی تینوں۔ تے ساڈے بندے منڈا ساڈا نا انجینئر بن گیا، انجینئر، تے تسی پھر موٹر سائیکل کیڑا دیو گے؟ اے تاڑے نال رشتہ کرن لگے تے ساڈا منڈا اسی برگیڈیئر لوانا ہے تے گڈی تسی پھر کیڑی دیو گے؟ تے اے برگیڈیئر کٹے دا لگنا بھی گڈی انہاں دینی تا۔ عجیب لوگ نے، فلاں کمپنی دا موٹر سائیکل دیو گے تے برات آنی جے، فلانی کمپنی دا فریج دینا ہے تے برات آنی جے۔ کمال ہوگی یار۔ ساڈا منڈا پروفیسر ہے جی، 2 تولے دی سونے دی انگوٹھی بھی تسی پانی، جا منگتے ہو تاڑے پلے ہی کچھ نہ روے۔ ایڈے گندے عجیب۔ اچھا ایتھے تسی باہر کھڑے ہو، وہ مسجد تو باہر تے بندہ آکھے بھائی جان 10 روپیے دے آجے، انہوں کی کہندے ہو؟ منگتا نہیں کہندے؟ تے جڑا سوہریاں کول سونے دی انگوٹھی مانگ رہے منگتا نہیں؟ یہ وڈا منگتا ہے، اے جے اصل سپیشلسٹ منگتا، خاندانی۔
میں تہاڈا ویر ہاں، تانوں نصیحت کرن لگا، اللہ مسبب الاسباب ہے، اللہ چنگا سبب پیدا کرے گا، منگتیاں نو رشتہ نہیں دینا۔ یہ منگتے خاندانی ہوندے جے، یہ ساری زندگی منگن گے، ذلیل کر مارن گے تانوں، دوجے دن بیٹی نو پریشان کرن گے بھی فلاں لے کے آ، فلاں انہاں منگی رکھنے دا کام ہی منگنا۔ منگتیاں نو رشتہ نہ دیا کرو۔ عجیب لوگ ہو یار، اور جڑے بندے نے اپنے جگر دا ٹکڑا ہی تانوں دے دیتا، انہیں کی بچا لیا پیچھے؟ ڈیمانڈاں کرتے ہو، تہاڈیاں ڈیمانڈاں نے کنے غریباں دیاں بیٹیاں گھراں وچ بڈھیاں کر دتی، چاندی اتر آئی سراں وچ، کنے بابے خودکشی کر گئے، 6 تیاں نے، میں کنوں کنوں پلاٹ لے کے دیاں۔ نہ ظلم کریا کر، آسانی کر لوکاں واسطے، تے تیاں والے بھی ہاتھ والا رکھو۔ آپاں گل دوواں پاسے دی کرنے ہیں۔ ساڈا بھی ماشاءاللہ سکے بھرا دا پتر نمازی بھی ہے، اچھا بھی ہے، انہوں نہیں رشتہ دینا، کیوں جی غریب ہے، انہوں دینا وڈی کوٹھی والے، گڈی چنگی ہوئے، کوٹھی چنگی ہوئے، سرکاری ملازم 2 لاکھ تنخواہ، تے نماز کوئی نہیں، خیر نماز دی کڑی گل۔ سیال کوٹ دے ایک بندے نے اپنی عالمہ فاضلہ بیٹی، گڈی کوٹھی چنگی ہے، تنخواہ چنگی ہے، سرکاری ملازم ہے، ویکھ کے ویاہ تھی، اگلے دن پتہ لگا بندہ مرزئی ہے، اپنی بیٹی نو جہنم دا ایندھن بنا چھڑیا جے۔ کدی دین بھی ویکھیا کر، قرآن بھی ویکھیا کر، ادا خاتم النبیین نبی پاک نو مندا بھی ہے کہ نہیں مندا؟ دیندار بنو، دین نو ترجیح دیا کرو۔ یہ مسلمان ہی دین نو ترجیح نہیں دے گا تو پھر کافر دین گے۔ نمازی اور پرہیزگار اور دیندار بچے چھڑ کے دنیا دے لالچ وچ، کوٹھی گڈی دے لالچ وچ امبیراں ول ویاندے ہو، پھر کوٹھیاں گڈیاں لبدیاں نے، عزتاں نہیں لبدیاں۔ آسانی کر لوکاں واسطے، فرمایا جڑا بندہ آسانیاں کردا ہے، ایسے بندے واسطے نبی پاک نے دعا کیتی ہے، دعاواں لو کملی والے دیاں۔ تیسری حدیث پاک تے غور کرے جے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ سونیا، میاں بیوی رات نو آرام کر رہے نے، نماز تہجد دا ٹائم ہو گیا، تہجد دا، بیوی دی اکھ کھلی، انہیں کہ نماز تہجد دا ٹائم ہو گیا ہے۔